فیر پنجابی زبان ذریعہ تعلیم بنے گی تے اسیں وارث نوں پڑھ سکاں گے، اسیں بلھے نوں پڑھ سکاں گے، اسیں بابے فرید نوں پڑھ سکاں گے، اسیں شاہ حسین نوں پڑھ سکاں گے اور اپنیاں اوہناں قدراں توں جانو ہو سکاں گے جیہڑیاں ساڈیاں تہذیب دا حصہ نیں۔ اگر اسیں اپنے بابیاں دے کلام توں آشنا ہو جائیے تے اسیں اک اچھے تے بہتر مسلمان ثابت ہو سکدے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجابی ساڈا مان تے پہچان اے۔ ساڈا پچھوکڑ دلے بھٹی دی دلیری تے احمد کھرل دی انکھ دی گواہی دیندا اے۔ اسیں وارث شاہ دی ہیر تے شاہ حسین دیاں کافیاں وچوں محبتاں دے حوالے لبھن والی رہتل دے وارث ہاں۔ اسیں پنجابی ہاں تے اپنے پنجابی ہون اتے مان کرنے ہاں۔ اس سال وی اسیں پہلی چیتر نوں پنج دریاواں دی مٹی دی خوشبو نال مہکدی اپنی رہتل دا دن بڑے ہی بھرویں طریقے نال منا رہے ہاں۔ ایہہ ہر اس پنجابی دا دن اے جیہنوں اپنے پنجابی ہون اتے مان اے۔ سجنو تے مترو، 14 مارچ تے پہلی چیتر دنے 2 وجے تسیں اپنے ٹبر سنے برنی گارڈن، الحمرا، مال روڈ اتے آؤ تے اپنے ہون اتے مان کرو۔ اپنی رہتل دا دن مناؤ تے رج کے خوشیاں مانو۔ یاد رکھو، پہلی چیتر، برنی گارڈن، الحمرا۔